حسن رضی اللہ تعالیٰ شامل نے۔ کون حسن؟ میرے پیغمبر دا پیارا حسن، اللہ میرے پیغمبر دا لاڈلا شہزادہ تے نواسا حسن۔ اللہ کو اکبر۔ او کیا حسن و حسین دیاں شانہ، او سارا جگ ہے، او سارا جگ ہے جس دا پروانہ، زخراب دیاں اکھیاں دا نور دویں ہے درد جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ میں قربان جاواں۔ کون حسن؟ سید حسن۔ کون حسن؟ سردار حسن۔ میرے پیغمبر نے حضرت حسن نو انج بٹھایا یا انج بٹھایا اپنی ران مبارک تے میرے آقا فرماتے نے ہاذا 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 ابنی سیدنا، آ میرا بیٹا حسن سید ہے، آ میرا بیٹا حسن سردار ہے۔ تے جان جو میرے پیغمبر نے اگے کیا کیا، میرے آقا فرماتے نے لعل اللہ یصلح، اللہ تعالیٰ قریب میرے بیٹے حسن دی وجہ تو دو مسلمانہ دیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ زمانہ بدلیا، حالات بدلے، وقت بدلیا۔ ایک وقت ایسا آیا سیدنا حضرت حسن ایک پاسے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دوسرے پاسے۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ فرما دینے آؤ امیر معاویہ آ جاؤ، کول بلایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے ہاتھ رکھ کے بیعت کر کے دو لڑیاں کوئیاں جماعتاں دے درمیان صلح کروا کے دس دیتا سیدہ دا کم میں صلح کروانا، شامہ دا کم میں صلح کروانا۔ شامہ دا کم لڑائیاں پانا نہیں ہوندا شاہ جی، سیدہ دا کم میں صلح کروانا، لڑائیاں پانا نہیں۔ میرے نبی نے سید فرمایا، فرمایا ہاذا ابنی سید، اے میرا بیٹا سید ہے، یہ صلح کروائے۔ اللہ اج دے سیدان بھی صلح کروان دی توفیق دے، اللہ اج دے سیدان بھی لڑائیاں مکان دی توفیق دے۔ جتنے سید نے، آل رسول نے، اللہ دی قسم میں انہاں تمام دی عزت کرنا، تمام دا احترام کرنا ساڑھے تے لازم ہے، ساڑھے تے فرض ہے۔ نبی پاک دی آل دی عزت کرنا ساڑھے تے فرض ہے۔ پر ہوئے سید اے نا بھی اتو رنگ سیدہ والا کیتا ہوئے وچوں کوئی اور شے ہی ہوئے، اینج بھی نہ ہوئے، پیور سید۔ تے سیدنا حضرت حسن پیور سید۔ اللہ اللہ توجہ کرنا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے جدوں جناب حسن وادیاں ویکھیا کر دے سن اٹھ کے کھڑے ہو جا کر دے سن، فرمایا کسن قد جا سیدی، میرا سید آ گیا، میرا سردار آ گیا، میرا نواب آ گیا، میرا چودھری آ گیا، میرا وڈیرا آ گیا۔ لوگ آکھیں آؤ پیارے ابو ہریرہ، عمر بھی تواڈی زیادہ، علم دی تواڈا زیادہ، تجربہ بھی تواڈا زیادہ، مرتبہ بھی تواڈا زیادہ، تے کھڑے کیوں ہو جاندے جے؟ فرمایا میں کیوں نہ انہاں دی عزت کراں، میں کیوں نہ سید آکھاں انہاں نوں، تے نبی پاک نے بھی سید آکھیا ہے۔ اللہ کو اکبر۔ اللہ آل بیت اندر سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ تو بعد حضرت حسین رضی اللہ تعالیٰ بھی شامل نے۔ کون حسین؟ کون حسین؟ میں کہا کرنا اگر امام حسین رضی اللہ تعالیٰ دا مرتبہ تے مقام ویکھنا چاہنا ہے تے قرآن دی صحت تے غور کریا کر، حضرت حسین دا مقام سمجھ اندر آئے گا۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس علی البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ نے مینوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے، اللہ نے تانوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے، اللہ نے ولیاں نوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے، اللہ نے ائمہ کرام نوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے، شیوخ نوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے، سب نوں حکم ہے برائی تو دور رہنا ہے، پر برائی نو حکم حسین تو دور رہنا ہے۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس علی البیت ویطہرکم تطہیرا۔ ادھر دیکھو ہاتھ بن کے کہہ رہے ہیں
نہ انج دی جرا کریا کرو. چلو ساریاں گلاں چھڈو نا, میرے پیغمبر دا صحابی ہے کہ نہیں حسین تے صحابی تے جرا کرن دی اجازت اللہ نے سانو نہیں دتی. میرے ویر چند کتاباں رٹ کے تے چند ناسبیاں دیاں گلاں سن کے جناب حسین تے جرا نہ کریا کر, میرے حسین دے بارے گلاں نہ کریا کر, میرے حسین دے بارے دیاں باتاں نہ آکھیا کر. او تے لالچ اندر گئے معاذ اللہ, او تے کرسی مگر گئے معاذ اللہ, او تے خلافت لہن گئے معاذ اللہ. نا ویر جی, نا ویر جی, میرا دل کہندا ہے یا تے قرآن چ اعتبار کر دے, انما یرید اللہ لیذھب عنکم الرجس, جنوں رب پاک کر دے وے او دے دل وچ کرسی دا لالچ آئے میں نہیں من سکدا. جنوں رب پاک کر دے وے او دے دل وچ اقتدار دا لالچ آئے میں نہیں من سکدا. میرا حسین کل بھی پاک ہے, میرا حسین اج بھی پاک ہے, میرا حسین قیامت دیاں کنداں تک پاک رہے گا. اللہ اکبر. اللہ اللہ دے بندیا کدی ویکھیا تے کر میرے حسین دا صبر تے نوٹ کریا کر, کڈا وڈا جذبہ تے کڈا وڈا ضبط حسین دا, کڈا وڈا صبر امام حسین رضی اللہ تعالی عنہ دا. اللہ اکبر. کیڑا ظلم ہے جڑا میدان کربلا دے اندر میرے حسین تے نہیں کیتا گیا. جواناں دیاں لاشاں ویکھیاں نے میرے حسین نے, بچیاں دیاں لاشاں ویکھیاں نے میرے حسین نے. حضرت امام ذہبی رحمت اللہ کے تعالی علیہ دا قول بیان کر رہے ہیں, گل پکی کر رہے ہیں. چھوٹا جا بیٹا ہے میرے حسین دا, انج کر کے کوفے والیاں دے سامنے لے کر کے گئے نے, فرماندے نے کوفے والیو اے میرا بچہ ہے تینوں پیاس لگی گئے, جان دے جے کے دا بچہ ہے, میرا بچہ ہے تے میں کونا. سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے, میرے پیغمبر مدینے دے اندر ماں فاطمہ دے دروازے دے گدی گزرے تے بچے رو رہے نے. میرے آقا کرے چلے گا فاطمہ اے کیوں رو رہے نے, جدو اے روندے نے میں محمد دے کلیجے نوں رک پہ جاندا ہے. بابا پانی کوئی نہیں, میرے پیغمبر بچیاں نوں چک کر کے باہر لے کر کے آئے. فرما صحابیو ہے پانی کسی دے کول محبوب کوئی نہیں, بچے مسلسل رو رہے نے. میرے پیغمبر نے اپنی زبان حضرت حسن دے منہ اندر ڈال دیتی, پھر میرے پیغمبر نے اپنی زبان حضرت حسین دے منہ اندر ڈال دیتی. یعنی ساقی کوثر نے اپنی زبان حسین دے منہ اندر ڈالی. اے کوفے دے لوگو میں یو حسین جدی پیاس نبی پاک نو پسند نہیں, نبی پاک نے اپنی زبان میرے مندر ڈال کے میں چپ کروایا. آج کلا میں پیاسا نہیں, میرے بھائی بھی پیاسے نے. آج میں پیاسا نہیں, آج میریاں بیٹیاں بھی پیاسیاں نے. آج میں پیاسا نہیں, میری خواتین بھی پیاسیاں نے. آج کلا میں پیاسا نہیں, میرا نکا جا بچہ بھی پیاسا ہے. اینج میرے حسین دے اتا تے بچہ تیر آیا حلق دے اندر لگ گیا. حضرت امام ذہبی لکھ دینے آپ نے تیر نو ہاتھ نال پکڑ کے زور نال کھچیا, خون دا پھوارا نکلیا. میرے حسین نے چلو پھریا اپنے چھوٹے جے بچے دے خون دا آسمان وال سٹیا اور فرمایا اللہ میں حسین نو صبر دی توفیق عطا کر دے. جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین, وہ جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین. آج تیرے گجرات اندر 5 بندے مر جان, 5 قتل ہو جان, 5 لاشاں, 5 ڈیڈ باڈیاں, 5 میتاں, لوگ اپنے بچیاں نو اپنے گھراں چ بند کر لین گے. ماما اپنے بچیاں نو گھروں نہیں کڈن گیاں. پورے گجرات اندر خوف پھیل جائے گا. اس گھر دا عالم کی ہوئے گا جس گھر وچوں 5 جنازے نکلن گے. وزیر اعلیٰ بھی اس گھر اندر آ جائے گا, عمران خان بھی اس گھر اندر آ جائے گا, انہاں دے غم وچ شریک ہون واسطے آ جائے گا. ویر جی کدی دل تے ہاتھ رکھ کے سوچیے اس گھر دا کی بنیا ہوئے گا جس گھر چوں کٹھے 72 لاشیں نکلے ہون گے, 72 جنازے پے ہوئے ہون گے, 72 میتاں تے 72 ڈیڈ باڈیاں. اناب دے لوگو میرا ایمان, میرے حسین تو بڑا مظلوم
کوئی نہیں۔ اور کائنات دے لوگوں مظلومیت دی انتہا نہیں تو اور کیا ہے، ظلم دی انتہا نہیں تو اور کیا ہے۔ کوفے تو کافی دور کربلا دا میدان، تاریخ دی ہر کتاب اندر لکھیا ہے۔ میں کسی غیر دی تاریخ دی کتاب دا حوالہ لے کے سہارا نہیں رہنا چاہتا، اہل سنہ والجماعت دیاں کتاباں دے حوالے دے مطابق گل کر رہے ہیں۔ میرے حسین شہید کر دیتے گئے نے اور آپ دا جسم مبارک کربلا دی مٹی وچ پیا ہے تے حسین دا سر کوفے دیاں فوجاں چک لیا ہے، عبید اللہ بن زیاد دیاں فوجاں چک لیا ہے اور لے کے گئے نے کوفے دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے میرے حسین دا سر رکھ دیتا گیا ہے تے آپ دی چھوٹی جی بیٹی بھی کھڑی ہے، میرے حسین دی بہن بھی کھڑی ہے، میرے حسین دی بیوی بھی کھڑی ہے۔ دس نو اس بیٹی دے دل تے کی جاندیاں ہونگیاں جس بیٹی دے باپ دا جسم تے پیا ہوئے گا کربلا دے اندر تے سامنے سارو خون نہ پریا ہویا سامنے پیا ہوئے گا۔ عبید اللہ بن زیاد داد بخت کمینہ لعین مردود ذلیل کاٹ گاڑا نو جنیاں کرنیاں ایدے تے لکھ کتاباں، عبید اللہ بن زیاد تے لکھیا کر کتاباں، ایدے تے جرا کریا کر، تیری زبان جدو کھل دیئے حسین دے بارے کیوں کھل دی؟ اینو کیا اقتدار دا پکھا، اینو کیا لالچی، حسین دے بارے کیوں کہنا کیوں لالچی؟ خبردار اگر حسین دے بارے آکھیا حسین پاکے اینو کہے، اس بدبخت نو کہے، اس کمینے تے لعین تے زندیق تے مردود نو کہے۔ ہائے ہائے سر پہ ہے بحوالہ مسلم، کسی تاریخی کتاب دا حوالہ نہیں، صحیح سند۔ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ دا سارے تے چھڑیاں مارن لگ پئے میرے حسین دے رخساراں تے مجمع ایک صحابی بوڑھا ہو گیا تو ویکھ کے ویکھیاں نہ گیا تے چیخاں نکل گئیاں، فرماؤ ظالماں انہاں رخساراں تے چھڑیاں نہ مار، میں اپنے نبی نو ویکھے آئے، میرے نبی یہ رخسار چمیاں کر دے سن، میرے نبی انہاں رخساراں نال پیار کر دے سن، تو چھڑیاں مارنے۔ وقت گزریا دور گزریا، جنہوں کوئی نہ پوچھے انہوں رب پوچھے، جنہوں کوئی نہ پکڑے انہوں رب پکڑے، لکھیا ہے حدیث دی کتاب اندر صحیح سند۔ وقت گزریا زمانہ بدلیا دور بدلیا، ایک عبید اللہ بن زیاد مر گیا تے کوفے دے اندر دی لاش لے آندی گئی، یکدم ایک سپ آ گئے اور لوگ پیچھے ہٹ گئے نے تو اس سپ نے بار بار دیوتھی ڈنگ مارے نے جتھے اس بدبخت نے میرے حسین دے چھڑیاں ماریاں سن۔ میرے اللہ نے دس دیتا ہے اگر آل رسول نال آل بیت نال میرے نبی دے نواسیاں نال کو برا کرے گا، اگر دنیا تے کو بدلہ لین والا نہیں ہوئے گا تے میں رب آپ بدلہ لے لواں گا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔